السلام علیکم، آپ کا میزبان جاوید جانی آپ کی خدمت میں دوبارہ حاضر ہو گیا۔ آپ دیکھ رہے ہیں پنجابی سائیکل۔ بھائی میرے نال محمد ارشد، بہت اچھے بندے نیں، بہت ہی پیارے بندے نیں جی۔ اج مینوں ٹائم دتا ہے، بہت ہی بڑی دیر بعد بھائی ایہناں نے ٹائم دتا ہے، محمد ارشد۔ جی بھائی محمد ارشد۔ السلام علیکم پیارے بھائیو، کی حال نیں؟ پیارے بھائیو، میں تھوڑا جیہا نا اسلامی گلاں کردا ہوناں، اسلامی نہ کراں تے میرے دل نوں چین نہیں آندا۔ پیارے بھائیو، سب توں پہلے تے سارے بھائیاں نوں السلام علیکم۔ اس توں بعد میرا بھائی، اک چھوٹی جیہی میں گل کرن لگیا اور گل ہیگی ایتھے کہ جیہڑا جھوٹ ہے، جھوٹ دی گل کرن لگیا کہ سر، جیہڑا بندہ جھوٹ بولدا نا، اوہدے توں 1 میل دور فرشتہ نیکیاں والا چلے جاندا ہے۔ تے میرے بھائیو، جھوٹ نہ بولیا کرو۔ سب توں وڈا جھوٹ بولدے نیں تسیں کہ 1 منٹ چ میں آیا، ایہہ جھوٹ چھڈ دیو۔ دوئی گل ایہہ میرا بھائی، رزق کھا جاندا جھوٹ، رزق پورا نہیں رہندا جے گھر چ۔ جھوٹ چھڈ دیو، حق حلال کرو تے حق حلال دی گل کرو۔ تے باقی رہ گئی دودھیاں دی گل، اوہناں دا جھوٹ نیں وڈا۔ ایہہ نہیں جی، اسیں تے ددھ کھرا ہی لیانے آں۔ اچھا بھائی، ددھ پتلا ہوندا ہے تیرا۔ نہیں باجی، برف پائی سی، ددھ خراب نہ ہو جاوے۔ جھوٹ ہو گیا۔ بھاویں نہر توں پانی پا لین، کہنا ہے برف پائی ہے۔ بھاویں نہر توں پانی پا لین، کہنا برف پائی ہے۔ تے دودھیاں نوں میں اینی گل اگے وی اک واری کیتی سی کہ دودھیو بھائیو، میرے گھر پانی والا ددھ بڑا آ رہیا ہے۔ بھائیو، مہربانی کرو، ہتھ جوڑے ویکھ لو تسیں میرے۔ تے پانی والا ددھ نہ دتا کرو، یقین من، بچے پیندے نیں تے کہندے نیں، "ایہہ ددھ نہیں، ایہہ پانی سانوں پیا رہے جی۔" تے میرا بھائی، مہربانی کرو، بہتا نہیں نا تے کلو کو تے کھرا لے آیا کرو کسے بندے واسطے، میرے واسطے نہیں تے کسے واسطے تے لے آیا کرو۔ باقی جھوٹ بولنا چھڈ دیو۔ ایہہ جھوٹ جیہڑا نا بندے نوں کھا جاندا ہے، بندے نوں کی ہر شے ہی کھا جاندا ہے۔ میرا بھائی، مہربانی کرو، جھوٹ بولنا چھڈ لیندے، بندہ بہت اچھا ہیگا میرا بھائی۔ ایہدا تسیں چینل سبسکرائب کرو، سبسکرائب کرن توں بعد جیہڑا کہ بیل لائک کرو، بیل لائک کرن توں بعد میرا بھائی، اس بھائی نوں تسیں زیادہ توں زیادہ شیئر کرو کہ بھائی تھوڑا جیہا نا ویڈیو چ زیادہ خیال کردا ہیگا تے سارا دن ہی ویڈیو بناندا رہندا ہیگا۔ کدی کسے نوں کہندا، "یار، آ جا آپاں ویڈیو بنائیے۔" تے اج میں بڑے دناں بعد ایہدے کول آیا، ایہنے مینوں کہیا بھئی ویڈیو بنانی، تے میں کہیا، "چل یار بھائی، تیری میں ویڈیو بنا دینا۔" باقی مینوں ہن ہیگی ہے جلدی سر، ساریاں بھراواں نوں اجازت لینا۔ اس توں بعد بھائی گل ایہہ کہ اگر کوئی غلط گل ہوئی ہووے تے مینوں معذرت، اوہدی گل دی میں تہاڈے کول معافی منگدا میرا بھائی۔ اللہ حافظ۔ جی بھائی محمد ارشد بہت اچھی گل کر گئے جی، بہت ہی پیاری گل کیتی ہے جی جھوٹ دے بارے۔ تے بہت ہی بڑے دناں بعد، بہت دناں بعد سانوں ایہنے ٹائم دتا سی، کردے نیں کباڑ دا کم۔ تے مینوں لگدا اج ٹائم نال چھٹی کر کے آ گئے نیں۔ تے اسے واسطے سانوں نا جی ٹائم دتا جی۔ میرے کول اج خود ہی چل کے آئے نیں یار، چلا جاوید جانی کول اج ویڈیو بنا کے آئیے۔ تے سانوں نا خدمت دا موقع بالکل دتا جی، ساڈے کول آئے نیں۔ بھائی ارشد بیٹھے نیں، بہت اچھی گل کر گئے جھوٹ دے بارے۔ تے عوام نوں سوچنا چاہیدا ہے۔ تے سانوں دیو اجازت، اللہ حافظ۔